بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اوتھے جا کے پینی بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے، اوتھے کام نہیں یارو سفارشاں دا، اوتھے کام نہیں یارو سفارشاں دا، سارا کام اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہووے، اوہ دے کوڑوں فرشتے آکی پچھڑا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ری رات دا جاگنا بڑا اوکھا، تے نہیں جاگ دا کوئی بیکار راتی، ایک جاگ دا چور جو سانے اتے، تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی، او ویرو جدوں سارے سو جان دے، ایکو جاگ دائی پروردگار راتی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نل اج اسی جمعہ دے خطبہ اندر 7 دنوں تو بعد پھر جمع ہویا۔ اس مسجد بانی و محتمم جناب محترم حافظ بشارت الہی صاحب اور شکرگڑھ دے تسی غیور باشعور مسلمانوں اور نوجوانوں، پردہ نشین سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ کو دعائے اللہ میرا اور تسا سارے آدھا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ یہ جڑا سورج سانو نظر آ رہے ہیں نا زمین تو، یہ اللہ دی زمین تو 9 کروڑ تے چند میل دے فاصلے دے، اینا دور ہونے دے باوجود اس سورج دی زمین دے نیچے جون جولائی انہا مہینے اندر ننگے پیاری بندہ ٹور نہیں سکتا، گرمی تپش محسوس ہوندی ہے، حالانکہ انہا کروڑا میل دور ہے، لیکن اے ہوئی سورج قیامت والے دن فقط 1 میل دے فاصلے تے ہوئے گا، ستارے چڑھ جانگے تے زمین تے اسمان دا نظام درم برم کیتا جائے گا، تے سیانا بندہ ہوتا ہے کہ جنہوں پتا ہوئے میرے تے اب مشکل آنی ہے اب پریشانی آنی ہے، تے سیانا انہوں کیا جائے گا وہ اپنی آن والی مشکل دی تیاری کر کے رکھے۔
جڑا آن والی پریشانی دی تیاری کرے وہ تو ہو گیا سیانا، تے جنہوں پتا بھی ہے کہ میرے تے آ پریشانی آن والی ہے، آ مشکل آن والی ہے، یہ دے باوجود ٹریا پھرے اونجی لگا پھرے، کوئی تیاری نہیں، کوئی محنت نہیں، وہ دے بچاؤ تو کوئی کوشش نہیں، وہ پھر سیانا نہیں، وہ سب تو بڑا بے وقوف بندہ ہے جنہوں پتا بھی ہے کہ میرے تے مشکل آن والی ہے، یہ دے باوجود انہوں کو ٹینشن ہی کوئی نہیں۔ میرے محترم بھائیو، ویسے تے بڑیاں مشکلاں نے، میں تساں احباب دے سامنے قیامت والے دن دیاں آن والیاں 3 یا 4 مشکلاں دا ذکر کرانگا، اور پھر انہاں دی تیاری دا قرآن و حدیث نو پڑھیا جائے گا، انہاں دے بچاؤ واسطے، انہاں تو بچن واسطے قرآن نے نسخہ بیان کیتا ہے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نے جڑا اصول بیان کیتا ہے وہ بھی انشاءاللہ دسیا جائے گا۔ دعا کرو اللہ سانو سارے انو قیامت والے دن دیاں آن والیاں مشکلات تو سانو سارے انو بچا کے رکھے آمین۔ میرے محترم بھائیو، قیامت والے دن آن والی پہلی مشکل اے وے کہ میں بھی جسم تو ننگا تے تسی بھی برہنہ، آدم دی پوری اولاد بغیر لباس تو ہوئے گی، تو جدو لباس نہ ہوئے ساری گالے ایتھے کسے نو کہو نا مجمع چوں بھئی توں قمیض اپنی لا کے تے بہ، وہ کہے گا مولوی جی کیویں دی گل کیتی جے بھی کی ہے بھی قمیض لا کے بہن نال کی ہون لگا ہے؟ ہاں نہیں جی بڑی گل ہے، قمیض اتار کے لواں گا تو کی ہوئے گا کہ جی شرم آدی۔ میرے محترم بھائیو، آج اسی اپنی قمیض فقط اتار کے تے بہنا پسند نہیں کر دے، شرم آدی، تے جدو جسم تے نہ قمیض ہونی ہے، نہ لباس ہونا ہے، نہ سر تے کچھ جناب کپڑا ہونا ہے، نہ پیراں میں جتی ہونی ہے، تے او قیامت والے دیہاڑے کی بنے گا جدو بندہ برہنہ حالت تے چوئے گا۔ ایتھے ظاہری بات ہے جسم تے لباس نہ ہوئے کسے تے بندہ ضرورت محسوس کرتا ہے، کوئی چادر مل جائے، کوئی سوٹ مل جائے۔ میرے محترم بھائیو، قیامت والے دن بھی پہنن واسطے لباس ہوئے گا، لیکن قیامت والے دن دا لباس انہوں ملے گا جڑا اس لباس دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ نمبر 2، میرے تو اٹھے تے آن والی دوسری مشکل اے وے کہ قیامت والے دن کو سایہ نہیں ہوئے گا۔ ظاہری بات ایتھے سایہ بندہ تھیے سورج دے نیچے ہوئے تو پر لگ دی ہوئے، بندہ پھر سایہ تلاش کرتا ہے، کسے درخت دی چھاؤں تھلے چلا جا، کسے کمرے دے اندر اے سی اندر چلا جا۔ میرے محترم بھائیو، قیامت والے دن سایہ ہوئے گا، لیکن قیامت والے دن سایہ انہوں ملے گا جڑا او سائے دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ نمبر 3، قیامت والے دن آن والی تیسری مشکل اے وے کہ مینوں تے توانوں 50,000 سال دا دن کھڑیاں ہو کے گزارنا ہوئے گا۔ میرے محترم بھائیو، ظاہری بات ہے جدوں پھر کھڑیاں ہو کے دن ایتھے تے بندہ 2-3 گھنٹے لگاتار نہیں کھڑیاں ہو سکتا۔ اب پولیس والے ساڑھے بھائی نے جڑے بچارے 8-8 گھنٹے کھڑیاں ہو کے نوکری کرتے ہیں، تے اللہ دی قسم ایتھے بندہ ایک پیر تے گھنٹہ نہیں کھلو سکتا، تو قیامت والے دن کی بنے گا؟ بندہ پھر ضرورت محسوس کردا نا کھلوتا کھلوتا تھک پوے، کچھ 4 پئی مل جائے، کوئی کرسی مل جائے بیٹھن نو، تے قیامت والے دن بھی کرسیاں ہون گیاں، اچھی بولو کرسیاں ہون گیاں، لیکن قیامت والے دن بین واسطے کرسی انہوں ملے گی جڑا اس کرسی دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ نمبر 4، میرے توڑے تے آن والی چوتھی مشکل اے وے کہ قیامت والے دن سونے پیغمبر نے شکایت لانی ہے، اپنے امتیاں دی شکایت لانی ہے۔ شکایت کنہ دی لانی ہے؟ مشرکاں دی لگے گی جنہاں نے اللہ دی پچھان نہ رکھی، تے اللہ تعالیٰ نو پچھانن دی بجائے انہاں اللہ دے شریک لب لے تلاش کر لے۔ میرے محترم بھائیو، ظاہری بات ہے ایتھے دنیا دے اندر بندے دی شکایت لگ جائے نا کسے جناب ایم پی اے تے ایم این اے دے سامنے، تے بندہ لکدا پھردا چھپدا پھردا، پولیس تو چھپدا، تھانے دار تو چھپدا، ایس ایچ او تو چھپدا، تے ایتھے پھر بندہ تلاش کردا ہے کوئی سفارش مل جائے، کوئی جناب ایم پی اے دی سفارش، کسے نمبردار دی سفارش۔ قیامت والے دن سفارش ملے گی، لیکن او سفارش انہوں نصیب ہونی ہو دے شکایت دی بچاؤ واسطے جڑا قیامت والے دن آمنہ دے در یتیم دی سفارش دی ایتھے تیاری کر کے گیا ہوئے گا۔ میری دعا ہے
میں تو سارا جمعہ پہلا سنا دیتا بھی میں آ کرنا ہے. دعائیں توجہ کیجئے، غور کیجئے. اور شاعر اسلام حضرت مولانا عبد الوہاب صدیقی صاحب بھی تشریف لے آئے نے. انشاءاللہ تو جمعے تو بعد کلام اپنا سنان گے تو تسی اونج نہیں جانا کہو انشاءاللہ. دھیان میرے ول چوری نہیں ورک صاحب بھی ماشاءاللہ شوہ پریوں آئے. اس ساریاں محنتاں حافظ بشارت علیہ صاحب دیاں ویکھن آئے نے. دعائے اللہ اس مرکز نو قیامت دیاں کندھاں تک تے قیامت دیاں دیواراں تک تابندہ و شداب رکھے. اور حافظ بشارت علیہ صاحب دیاں شکرگڑھ دے پیر نے ماشاءاللہ. اور اللہ دے فضل و کرم نال میرے پائی نے انہاں دا میرا تعلق 15 سال تو میں نگروٹے پروگرام ہر سال کانفرنس دے میں آندا سا. بہرحال انہاں نے شکرگڑھ دا عظیم شہر دے اندر مرکز بنایا ہے. اور جڑے انہاں دے رفقا نے جنہاں نے جگہ وقف کیتی گئے، جڑے انہاں دی انتظامیہ نے، جڑے انہاں دے نال چلتے نے، تعاون کرتے نے، میں سب واسطے دعا کرنا اللہ سب دیاں محنتاں قبول فرمائے. اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریاں عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ نے نا قرآن پاک دی اس آیت دے حصے اندر ایک خاص وصف اللہ دے نبی دا بیان کیتا ہے، خاص ڈیوٹی. ویسے تے نبی اللہ نے قرآن نو نازل کرن دے بڑے بڑے مقاصد بیان کیتے ہیں، لیکن اس آیت اندر جڑا خاص مقصد ہے وہ تواڈے میں سامنے رکھن لگا. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نہ پڑھنا چاہیے. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کردائے. فرمایا تبارک الذی نزل الفرقان. فرمایا لوگو میں پاک ذات ہوں، تبارک الذی نزل الفرقان، میں برکت والی ذات ہوں جن نے فرقان نو نازل کیتا ہے. اچھا اللہ سونیا فرقان کنوں کہندے پیجے؟ اللہ فرماندے نے میں فرقان اپنی پاک کتاب قرآن نو کہندا پیا وا. سبحان اللہ. فرمایا تبارک الذی نزل القرآن بھی تے میں کہہ سکدا سا، انج نہیں آکھیا، بلکہ اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان. اللہ فرماندے نے لوگوں میں فرقان نو نازل کیتا ہے. فرقان دا کی معنی ہے؟ حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب. تبارک الذی نزل الفرقان. اللہ فرماندے نے توحید تے شرک دے درمیان میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. بدعت تے سنت دے درمیان فرق کرنے والی کتاب نو میں نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. سچ تے جھوٹ دے درمیان فرق کرنے والی کتاب نو میں نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. اندھیرے تے سویرے دے درمیان میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. سچ تے جھوٹ دے درمیان میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. سچیاں تے جھوٹیاں دے درمیان فرق کرنے والی کتاب نو میں نازل کیتا ہے. اچھا اللہ سونیا اے جڑی حق تے باطل دے درمیان فرق کر دیئے ایک کتاب تو کدے تے نازل کی دیئے؟ فرمایا اللہ عبدہی، میں اپنے بندے دے سینے تے نازل کی دیئے. اچھا اللہ او بندہ کیڑا جدے تے تو حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. فرمایا اس بندے جو شخصیت دا نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو توجہ میرے بل کرے آجے. اللہ نے حق دے باطل دے درمیان جیسے شخصیت دے جناب قرآن نو فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. او کیڑی شخصیت ہے؟ او کیڑا بنی آدم دا بیٹا ہے؟ او کیڑی عظیم شخصیت ہے؟ او جدی جلوت آلہ، جدی خلوت آلہ، جدی زور آلہ، جدی اثر آلہ، جدی مغرب آلہ، جدی عشاء آلہ، او جدی لیل آلہ، نہار آلہ، اٹھنا آلہ،
بہنا آلہ چلنا آلہ پھرنا آلہ اور جدا مکہ بھی آلہ مدینہ بھی آلہ حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب کدے تے آئی ہے جدا ابو بکر آلہ عمر آلہ عثمان آلہ علی آلہ طلحہ آلہ زبیر آلہ سعد آلہ سعید آلہ بدر والے آلہ احد والے آلہ خندق تے خیبر والے آلہ وہ کس کا کتاب نو اللہ نے کس نبی تے نازل کیتا ہے اللہ فرماتے نے لوگو میں کس عظیم شخصیت تے قرآن نازل کیتا ہے فرمایا واما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میں اپنے پیغمبر دے سینے تے نازل کیتی گئے او پیغمبر ہے اور جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے ہونٹاں تے ٹھنڈ پہ جائے محمد صلی اللہ علیہ وسلم میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو کس پیغمبر دے قرآن آیا ہے میرا دل کردا ہے میں محبت دے نال اپنے بابے سمسام دی گل سنا جاواں کیوں جی صدیقی صاحب بھی بیٹھے ہیں تے میرا دل کردا ہے میں محبت دے نال گل کراں اور جناب ویرک صاحب توجہ فرماؤ محمد محمد صلی اللہ علیہ وسلم بابا سمسام بولے آئے کون بابا سمسام میرے نبی دیاں نعتاں لکھن والا بابا سمسام میرے نبی دی عظمت دے اندر مر جان والا بابا سمسام اوے تیریاں نعتاں چل دیاں نے تے شرک دیاں جناب جملیاں تے چل جان بدعت دیاں جملیاں تے تیری نعت چلے اور گانے دے جناب ڈانس تے تیریاں نعتاں چلن لیکن ساڈا بابا سمسام صاحب دے انداز اندر اپنے نبی دی شان بیان کر دے محمد محمد صلی اللہ علیہ وسلم محمد محمد پکوندا چلا جا محمد محمد پکوندا چلا جا اے ہو گیت سمسام گوندا چلا جا محمد محمد او مسلمان بڑھ جا شکر کر گیو مسلمان بڑھ جا مسلمان ہو جا مسلمان بڑھ جا بدتی نہ پڑھ مسلمان بڑھ جا مشرک نہ پڑھ مسلمان بڑھ جا مسلمان ہو جا او نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سار خاک پوندا چلا جا محمد محمد پکوندا چلا جا محمد محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے میں اپنے نبی دے پاک سینے تے نازل کیتی ہے اچھا اللہ سونے آئے حق دے باطل دے درمیان جڑی فرق کرنے والی کتاب ہے آخر دا مقصد کی یہ نازل کرن دا اللہ فرماندے نے ایک مقصد بھی ہے لیکون للعالمین نذیرا میں اپنے پیغمبر تے قرآن اس وجہ تو بھی نازل کیتا ہے کیونکہ میرا پیغمبر قرآن دے ذریعے ڈراوے جہنم دے عذابات تو میرے پیغمبر قرآن دے ذریعے ڈرامن قیامت دے آن والیاں سختیاں تے آن والے دنہ تو میرے مصطفیٰ نے او قیامت والے دن دیاں چلکیاں تے عذابات نو بھی بیان کیتا ہے اللہ دا قرآن تے نبی پاک دا فرمانے اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا قیامت والے دن آسمان ختم
چاند ختم، زمین ختم، ستارے ختم، اللہ فرماتے نے باقی رہے گی تے میں رب ذوالجلال دی ذات دی باقی رہے گی۔ آؤ میں پہلی مشکل دا ذکر کراں، قیامت والے دن آن والی پہلی مشکل کیڑی ہے؟ میں بھی جسم تو ننگا تے تسی بھی جسم تو ننگے، آدم دی پوری اولاد بغیر لباس تو اٹھائی جائے گی۔ دعا کرو اللہ قیامت والے دن جنتی سانو جوڑے تے سوٹ نصیب فرمائے۔ نبی پاک فرماندے نے لوگوں قیامت والے دن سارے بغیر لباس تو اٹھائے جان گے تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے سونیا محبوبہ پھر ایک گل تے دسو نا، جدوں قیامت والے دن عورتاں تے مرد بغیر لباس تو اٹھائے جان گے، سونیا محبوبہ تے دسو نا کہ اے مرداں نو عورتاں ول ویکھ کے تے عورتاں نو مرداں ول ویکھ کے ایک دوسرے نو شرم نہیں آئے گی؟ آپ فرماندے نے عائشہ کے ہو جی گل کیتی ہے، اوے اوتھے پلا قائم ہی ایک دوسرے نو رب نے کدو دینا ہے، ایک دوسرے نو ویکھن دا، اوتھے تے سارے آندیاں نظراں پروردگار عالم دے ول لگیاں ہون گیاں۔ اج رب ساڈا جنت دا اعلان کردا ہے یا جہنم دا چلان ساڈا کٹیا جاندا ہے۔ محشر دے دن جدوں، محشر دے دن جدوں تپنے ستونا، او کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت دے کنڈا نہیں لانا، اوے جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اللہ فرماتے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ قیامت والے دن توجہ میں پہلی مشکل میرے محترم بھائیو، ایتھے کسے دے جسم تے لباس نہ ہوئے تے بندہ ضرورت محسوس کرن لگ جاندا ہے، کوئی چادر مل جائے، کوئی سوٹ مل جائے۔ میرے محترم بھائیو قیامت والے دن لباس ہوئے گا، اچھی بولو لباس، لیکن قیامت والے دن لباس پہنن واسطے انہوں ملے گا جڑا اس لباس دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ لباس ہوئے گا جے تسی توجہ کرو تے آؤ میں توانو ایک پہلا لباس وکھاواں، سبحان اللہ، جڑا اللہ جنتیاں نو پہلا لباس دین لگا۔ ادھر دھیان میرے والے، آپ فرماندے نے واللباس التقوی، قرآن نے فرمایا واللباس التقوی خیر، فرمایا لوگو جیڑا رب کو جنہ زیادہ ڈرن والا ہوئے گا اوڈا اچھا لباس انہوں قیامت والے دن عطا کر دیتا جائے گا۔ اللہ فرماندے نے جنہ رب کو جنہ میرے کو ڈرے گا بہتا اوڈا چنگا لباس لبے گا۔ تے ڈرنا کنے میں جنہیں حسد چھڑ دینا ہے، ڈرنا کنے جنہیں بغض چھڑ دینا ہے۔ 5 نمازاں بھی اسی پڑھنے آتے حسد دیاں گندیاں ٹینکیاں اپنے پیٹ وچ رکھیاں، ایک دوسرے دے بارے چیم گوئیاں کری جان گے، مامے دے منڈے دے گلے، چاچے دے منڈے دے گلے، امام دے گلے، خطیب دے گلے، مفتدی آپس دے اندر ایک دوسرے نو ویکھن گے جے میں مار جانا نے کھا دینا۔ اوقاتیاں نمازاں میرے او سونے او دسو جنہیں 5 نمازاں پڑھ کے حسد کرنا ہے انہوں رب دا پیار لب جائے گا؟ بولو، جنہیں 5 نمازاں پڑھ کے تکبر کرنا انہوں نمازاں 5 نمازاں کا کوئی فائدہ ہوئے گا؟ میرے محترم بھائیو دھیان ادھر میرے وقت دیکھو، آپ فرماندے نے جڑا بندہ رب کو جنہ زیادہ ڈرن والا ہوئے گا اوڈا اچھا لباس انہوں دیتا جائے گا۔ میرے سونیوں گل سنونا، آؤ پھر میں کہتوں دوسرا لباس وکھاوا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی حج تے جا رہے ہیں، سبحان اللہ،
دعا کرو اللہ سانو مکہ مدینہ دیاں حاضریاں نصیب فرمائے اج ساڈے گناہاں دا نتیجہ ہے کہ رب دا گھر بھی بند ہو گیا ساڈے تے آج ساڈے گناہاں دا نتیجہ جے مکہ مکرمہ تے مدینہ منورہ دیاں رونقاں بھی ختم ہو گئیاں نے میرے پیغمبر حج دے ارادے واسطے نکلے نے میرے محبوب پیغمبر دے صحابہ بھی نال چل دے جا رہے نے رستے اندر توجہ رستے اندر ایک نبی پاک دا یارے تے او سواری تے سواری تو اونٹ سواری دا پیر پد کے ہے او جناب سواری تو گریا ہے تے نال گر دیا نالو دا منکا ٹوٹ گیا ہے گردن دا منکا ٹوٹیا تے نال ہی فوت ہو گیا ہے میرے محبوب پیغمبر نو دسیا گیا سونے محبوبہ فلاں تواڈا صحابی جڑا حج دے نال ہی سفر دے اندر سی انج ہوندا انج اون سواری دا پیر پد گیا تے اودی گردن دا منکا ٹوٹ گیا فوت ہو گیا ہے میرے پیغمبر نے فرمایا اپنے اس ویر واسطے پتے پیری دے لے کے گرم کر دیو اونوں غسل گرنا میں یاد رکھے آجے او دا سر بھی ننگا رکھنا میں تے انہوں کو خوشبو بھی نہیں لانی اللہ دے نبی جیو دی کی وجائے فرمائے لوگو جڑا بندہ حج دے سفر دے دوران فوت ہوئے ہے قیامت دا دن ہوئے گا آدم تیاں دے بیٹے قیامت والے دن قبراں وچوں نکلن گے اے حج دے سفر دے دوران فوت ہون والا نکلے گا تے رام دیاں دو چادراں دے اندر تلبیہ پکار دا نکلے گا دوسرا لباس حج دے سفر اندر فوت ہون والا بندہ میرے محترم بھائیو آؤ تانوں ایک میں تیسرا لباس وکھاواں میرے آقا فرماندے نے لوگو جڑا اللہ واسطے کسے نو معاف کر دیندا ہے اے بڑی اوکھی گل ہے معاف کرنا سوکھی گل ہے بڑی اوکھی گل ہے نبی پاک فرماتے نے اندے کو طاقت بھی ہے لیکن انہیں اللہ واسطے معاف کر دیتا ہے اللہ واسطے نے معاف کر دیتا ہے میرے محبوب پیغمبر فرماتے نے قیامت دا دن ہوئے گا اللہ جنتی مختلف سوٹاں دیاں کپڑیاں دیاں ورائٹیاں فرشتیاں دے ذریعے منگا کے تے میدان معاشر دے اندر رکھ دوے گا آج اسی جناب کپڑے والی دکان تے جانے آج جناب فلانا کرنڈی دا سوٹ ہے اب بوسکی دا سوٹ ہے ایدی قیمت 10,000 روپیہ ایدی 15,000 ایدی 30,000 اے میں قیامت والے دن اللہ پاک اپنے بندے دی عزت و توقیر واسطے جڑا بندہ اللہ واسطے کسے نو معاف کر کے گیا ہوئے گا اللہ تعالیٰ قیامت والے دن اس بندے نو عزتاں نال اٹھان گے آ میرے بندے تو میری رضا واسطے میرے بندے نو تو معاف کر کے آیا سے آج جنتی سوٹ لین وچ پہنی جڑا مرضی پکڑ کے ہاتھ رکھ لے جڑا دل کر دائی پا لے میں رب تینو اوہی عطا کر دوانگا تبارک اللذی نزل الفرقان علی عبدہی لیکون للعالمین نذیرا دعا کرو اللہ سانو جنتی لباس دے دے اچھی آمین کہہ دے کئیاں نو یقین جانو دنیا دی پئی ہے لیکن یاد رکھو معاف کرنا بڑی عظیم صفت ہے جس بندے نے معاف کر دیتا اللہ واسطے اس بندے نو اللہ اپنی نعمتاں اور اپنی رضا دے نال خوش کر دے گا سانو دنیا دے اندر یہ کہ فلانا خوش ہو جائے فلانا خوش ہو جائے لیکن میرے سونے گل سنو نا اور دوسری مشکل میرے تیرے تے آن والی دوسری مشکل کیڑی ہے قیامت والے دن کچھ سایہ نہیں ہوئے گا میرے محترم بھائیو قیامت والے دن کچھ سایہ ایتھے سایہ نہ ہوئے تے بندہ سڑدا گرمی تو جناب اسی روم دے اندر چلا جاندا ہے لیکن یاد رکھو قیامت والے دن سایہ ہوئے گا لیکن قیامت والے دن سایہ انہوں ملے گا جڑا وہ سایہ دی قیمت ایتھے دنیا تے پر
کے گیا ہوئے گا. آؤ میں دو تین سائے پہلے وکھاواں. پہلا سایہ آپ فرماندے نے جڑا بندہ سورہ بقرہ نال پیار کرنا ہے, جڑا بندہ سورہ آل عمران نال پیار کردا ہے, او میرے جوانو سورہ بقرہ نال پیار کریا کرو, قرآن پڑھیا کرو, گانے نہ سنیا کرو, رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرو. آقا فرماندے نے بندہ سورہ بقرہ نال پیار کرنے والا, بندہ جڑا سورہ آل عمران پڑھنے والا ہوئے گا, پیار کرن تو کی مراد ہے دنے میں سورہ بقرہ پڑھدا ہے تے رات نو بھی پڑھدا ہے, یا 24 گھنٹے اندر ایک مرتبہ سورہ بقرہ دی تلاوت کردا ہے اور سورہ آل عمران نو پڑھدا ہے. میرے آقا فرماندے نے او لوگوں جدو قیامت والے دن سایہ نہیں ہوئے گا, اے دوویں سورتاں اپنے کاری دے سر دے اتے چھتری دی شکل دے اندر آ جان گیاں. بندہ اندر جائے گا سورہ بقرہ دا سایہ دے نال نال جائے گا, بندہ اندر جائے گا آل عمران دا سایہ دے نال نال جائے گا. او مسلمانہ قرآن پڑھیا کر, گانے نہ سنیا کر, رب دے قرآن دیاں تلاوتاں کریا کر. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. تے جے ایتھے کئیاں کو قرآن پڑھ کے دینے مولوی جی حرف نظر نہیں آندے, حرف چلو نظر گھاٹے تے نہیں آندے, اے تے بہانہ ہو گیا. تے کئی کہندے نے صدیقی صاحب, کئی کہندے نے جناب مولوی جی قرآن دے حرف منہ تے نہیں چڑھ دے, زبان تے نہیں چڑھ دے, دو مردیاں گالاں چڑھ جاندیاں نے رب دا قرآن تے اللہ دے قرآن دے حرف نہیں چڑھ دے, ماواں بھیڑاں دیاں گالاں چڑھ جاندیاں نے. میرے محترم بھائیو قرآن نال پیار کرو. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل, اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا, اونا لئی جگ وچ بہاراں بہاراں. میرے مسلمان بھائیو آؤ تو ایک دوسرا سایہ وکھاواں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو اللہ 7 قسم دیاں بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا. 7 قسم دیاں بندیاں, روایت بخاری چھے. تے اونا جو پہلا بندہ کیڑا ہے, آپ فرماندے نے الامام عادل, عدل کرنے والا حکمران اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا. تے عدل کنے کرنا ہے؟ جنہیں قرآن ترجمے نال پڑھنا ہے, جنہیں مسلم بخاری پڑھنی. پہلے بادشاہ مسلمانہ دے عالم دین ہوندے سن, پہلے مسلمانہ دے بادشاہ دین نو جانن والے ہوندے سن. تے آج ساڑیاں سنبھلیاں اللہ اونا دے سرے چڑھ گئے جناب, او اینا دے سرے جیسے کرن والے اونج دے پرن والے, جویں دے کھان والے اوویں دے کون والے. سنبھلیاں اللہ انج دے وزیر بیٹھے نے جنہاں نو جناب قرآن تے بڑیاں بڑیاں آیتاں تے کدھر آ گئیاں, انہاں نو تے قل ہو اللہ نہیں ہوندی, قل ہو اللہ احد لم یلد. آتے حال جدوں قرآن تو دور ہونا وے ادوں پھر کدوں قرآن آنا ہے ساڑھے حکمرانہ نو. میرے محترم بھائیو آؤ توانو ایک پرانا حکمران وکھاواں. سبحان اللہ. اس حکمران دی تربیت آج دے کسے ایم پی اے نہیں کی تھی, محمد رسول اللہ نے کی تھی ہے. آواز کاٹ رکھو, میں نا گلے نو پہن دے, آواز کاٹ رکھو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی دیئے, نام کیے سادہ آواز رہن دیو, نام کیے جناب علی المرتضیٰ کو رضی اللہ تعالی عنہ. جناب علی المرتضیٰ دا دور پاک چلدا پیا ہے. حضرت علی المرتضیٰ مسلمانہ دے خلیفہ بن گئے نے. تو جناب علی پاک دی زرا گم ہو گئی ہے, زرا گم ہو گئی. زرا جان دیو جڑا لوہے دا لباس بچاؤ واسطے پایا جاندہ ہے, انہوں کہندے نے زرا. جناب علی المرتضیٰ دی زرا گم ہو گئی ہے.
حضرت علی گلیاں بازاراں دے اندروں گزرتے گزرتے مدینہ منورہ دے اندر زیرہ دی تلاش اندر نکلے دے سامنے ایک یہودی تے نظر پیندی ہے تے زیرہ او دے ہاتھ دے اندر ہے تے جناب علی فرما دے زیرہ بھائی میری ہے زیرہ مینوں دے دے اے میری ہے گم ہوئی ہے تے مینوں دے کافی دنہ تو میں تلاش کر رہا تے یہودی کہندا جناب جواڈی زرا جے تواڈی ہوندی تواڈے ہاتھ وچ ہوندی میری ہے تے تاں ہی میرے ہاتھ وچ آ دیندا پیا مثال آندا جی میری ہے تاں ہی میرے ہاتھ وچ تواڈی ہوندی تواڈے ہاتھ وچ ہوندی جناب علی مرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے ناویر اے زیرہ میری ہے میں دی پہچان رکھنا تے گم ہوئی اس واسطے زیرہ مینوں دے دے کہندا نا تسی مسلماناں دے امیر تے خلیفہ جے بھاویں بادشاہ جے مسلماناں دے لیکن میں تے نہیں مندا میں زیرہ ضرور فیصلہ کراواں گا جدی ہوئے گی پھر انہوں مل جائے گی مگر زیرہ ایویں نہیں دواں گا قاضی دے کوڑ عدالت دے وچ جا کے دواں گا تے ادھر جناب قاضی عدالت دا کونے سپریم کورٹ مسلمانہ دیئے اے آج دی سپریم کورٹ نہیں جتے لکھاں چل جان رشوت کروڑا چل جائے نہ حق بندہ پسا کے واپس آ جان نہ سنوے میرے محمد دے صحابہ دی تربیت علی عدالت ہے صلی اللہ علیہ وسلم اور لوگوں قاضی شریف وقت دا ولی جج وے سپریم کورٹ دا قاضی شریف رحمت اللہ علیہ انج کر کے یہودی چل پہ حضرت علی رضی اللہ تعالیٰ چل پینے تے جا کے جدوں عدالت دے اندر پہنچے نے تے قاضی شریف دی نظر بادشاہ تے پئی ہے اور لوگوں وزیر اعظم سپریم کورٹ اپنی عدالت اندر گیا ہے تے انج کر کے جناب قاضی شریف اٹھن لگے نے اپنی کرسی چھوڑن واسطے کھڑے ہو گئے نے تاکہ وزیر اعظم صاحب بادشاہ سلامت آ گئے نے میں اپنی کرسی ادب نال چھوڑ دیا تے جناب علی نے دوروں ہی اشارہ کر دیتا ہے بادشاہ اپنا جناب قاضی صاحب آج کرسی نہ چھڑے آجے آج میں عدالت دے اندر مسلمانہ دا خلیفہ بن کے نہیں آیا آج تے میں کام بندہ بن کے آیا وہاں کالے میں میری زیرہ گم ہوئی سی تے یہودی دے کل میں دیکھئے انہیں نجائز قبضہ کیتا ہے تے جناب علی المرتضی فرماندے نے میں فیصلہ کران واسطے آیا قاضی صاحب فرماندے نے پیارے علی جی اے تے دسو نا اے جڑی زیرہ ہے جڑی تسی کہندے ہو میری اے تے گم ہوئی ہے تے اے یہودی دے ہاتھ دے اندر تسی دیکھئے اے دی کوئی نشانی تے دسو چلو نشانی نہیں تے اپنا کو گواہ پیش کرو اے زیرہ تو آٹی ہے تے جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے اے زیرہ میری ہے اس چیز دی گواہی اس بات دی گواہی میرا بیٹا حسن دوے گا رضی اللہ تعالیٰ نو اور لوگو امام حسن اپنے باپ دی گواہی دین واسطے کھڑے ہو گئے نے رضی اللہ تعالیٰ نو تے جناب امام حسن فرماندے نے قاضی صاحب میں گواہی دینا وہاں زیرہ واقعی میرے باپ علی المرتضی دی ہے رضی اللہ تعالیٰ نو قاضی صاحب مسکرا پیندے نے تے کہندے نے پیارے علی جی جے غصہ نہ کرو تے میں نے ایک نبی دی حدیث یاد آ گئی ہے پیارے علی جی جے غصہ نہ کرو تو میں نے ایک حدیث آگئی یاد میں سنا دوں جی بالکل سناؤ آخر نبی پاک دا فرمان ہے میں نبی پاک نو سنے آئے آپ دی زبان وچوں الفاظ سنے نے بیٹا گواہی اپنے باپ دے حق دے اندر دوے تے وہ گواہی قبول نہیں کیتی جا سکتی وہ گواہی قبول نہیں کیتی جا سکتی حضرت علی رضی اللہ تعالیٰ جناب قاضی شریف فرماندے نے پیارے علی جی امیر المومنین جے کو ہور گواہ دے تے پیش کرو اگر ہور تے گواہ کوئی نہیں تے جناب سیدنا علی المرتضی جان لگے زیرہ یہودی دے حق دے اندر فیصلہ لکھ دیتا گیا ہے اور لوگ کو فیصلہ کی دے حق اندر لکھے آگے آئے یہودی دے حق دے اندر کی دے خلاف فیصلہ لکھے آگے ہے وقت دے وزیر اعظم دے خلاف فیصلہ لکھے آگے ہے وقت دے جناب وقت دے امیر دے بادشاہ دے خلاف فیصلہ لکھے آگے ہے اور لوگ کو جدو یہودی دے پیارے علی جان لگے نے تے یہودی نے بازو پکڑ لیا قاضی صاحب دا کہندہ قاضی صاحب میں نے ایک گل تے دسو نا بول کی
کہنا چاہنا ہے؟ آخے زیرہ میری ہو گئی ہے، ہاں ہاں واقعی تیری ہو گئی ہے۔ آخے دا مالک میں بن گیا تو بن گیا ہے۔ آخے میں کوئی گل بھی کر سکنا وا؟ اب بالکل کر سکنا۔ کی کہنا چاہنا ہے؟ کہندہ قاضی صاحب اے زیرہ میری نہیں ہے تے واقعی علی المرتضیٰ دی ہے رضی اللہ تعالیٰ نو۔ اے سارا کم اے سارا معاملہ میں تاں کیتا ہے، میں تورات دا بھی حافظاں تے انجیل دا بھی حافظاں، میں پہلیاں کتاباں اندر پڑھیا سی جڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تربیت یافتہ لوگ نے، وہ بڑا انصاف کرنے والے نے، وہ بڑا عدل کرنے والے نے۔ میں نو آج پتہ لگ گیا اے مسلمان لوگ کلا اپنے نال انصاف نہیں کر دے، انہاں نے تے آج میرے ورگے یہودی دے نال بھی انصاف کر کے بخایا ہے۔ انہیں پرانے مسلمان آج دے مسلمان نہیں، 200 روپیہ کر 200 روپیہ دو تے کوئی غلط کام کرا لو، 500 مٹھی اندر لاو تے جمیں دا مردی کام کرا لو، جن دے کوڑ پیسے نے کتے نو بھی پیو کے انہوں تیار نے۔ اے نہیں مسلمان دا شیوا، اے نہیں پرانے مسلمان۔ آج دا مسلمان ٹھگی بھی ماری جائے تے مسلمان بھی اخوائی جائے، آج دا مسلمان فراڈ بھی کیتی جائے تے مسلمان بھی اخوائی جائے، آج دا مسلمان ہر طرح دا گناہ بھی کیتی جائے تے مسلمان بھی اخوائی جائے۔ مومن ہے تے کرتوت کافراں، منہ تے داڑھی رکھی ہے تے جناب ٹھگی مار کے ہر طرح دا گناہ کیتی جا رہے ہیں۔ اور نہ سنیا انہیں پرانے مسلمان۔ آؤ پھر توانو پہلا خلیفہ ابو بکر وکھا دو۔ اتنا بلند مقام پایا صدیق نے، اتنا بلند مقام پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے۔ آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چڑے، آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چڑے، پر محشر نو رب تو لینا بقایا صدیق نے۔ اتنا بلند مقام پایا صدیق نے۔ جناب صدیق رضی اللہ تعالیٰ نو دا دورے تے جناب ایک وڈے گروہ نے زکاة دین تو انکار کر دیتا ہے، زکاة نہیں دواں گے۔ جناب علی المرتضیٰ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ بلایا نا، میٹنگ بلائی، سارے ان بلایا جمع کیتا تے کہندے نے جنہاں نے زکاة دین تو انکار کر دیتا ہے، میں نبی دا غلام ہاں، میں انہاں دے خلاف اعلانے جنگ کرنا وا، میں جنگ دا اعلان کرنا۔ مسلمان نے جڑے محمد دے دین دے بھی محافظ سن صلی اللہ علیہ وسلم، آج دے مسلمان آج دے جڑے نے حکمران انہاں نو جناب انڈیا نظر آمدا ہے تے اسرائیل نظر آمدا ہے تے کرتارپور نظر آمدا ہے، سکھ نظر آمدے نے تے قادیانی نظر آمدے نے۔ کتاب قرآن دی اہمیت بھی کوئی نہیں تے ویکھو پھر بیڑا گرک انج نہیں ہوندا، کتے دی موت مردے نے، جدو موت آتی ہے تے انہاں دی ایڈی پیڑی موت اللہ دیندا ہے۔ فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، اہل بصر دیکھ لو، جڑا بندہ میرے نال دھوکھا کردا ہے انہوں پھر میں سکون دی موت نہیں دیندا۔ من زہقا زہقا، ہسو گے تے ہسائے جاؤ گے۔ اے عمران خان صاحب ہون پیپل پارٹی ہوئے، نون لیگ ہوئے، حکمرانوں سنو، اسی تو اڈا عدب اونی دیر کران گے جنی دیر تسی میرے محمد عدب کرو گے صلی اللہ علیہ وسلم۔ اسی تو اڈا احترام اونی دیر کران گے تسی جنی دیر تک دین دے احکامات تے جدو تسی نبی دا عدب چھڑ دو گے تے ساڑھے کن تو اڈا عدب نہیں ہوندہ۔ احترام اونی دیر تک جنی دیر تک محمد دی عزت ہے صلی اللہ علیہ وسلم۔ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماتے نے میں اعلان جنگ کرنا ہوا۔ حضرت علی المرتضیٰ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ جنگ کیتی کوئی نہیں، جنگ دا اعلان کیتا تے سارے ہی سیدھے ہو گیا نے، زکاة دین لگ پینے۔ اینوں کہندے نے مسلمان میرے محترم بھائیو، میں گل جلدی جلدی ختم کراں۔ آقا فرماتے نے عدل کرنے والا بادشاہ اللہ دے رشتے سائے دے نیچے ہوئے گا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے ایک او جوان جنہوں جوان نہیں دے
جنوں جوانی دے اندر کوئی بدکارا عورت بے حیائی دی دعوت دے او اللہ والا جاوے او بھی اللہ دے رستے سائے دے نیچے ہوئے گا. ایک او بندہ جنوں مسجد نال پیارے او بھی اللہ دے رستے سائے دے نیچے ہوئے گا. ایک او بندہ جڑا جناب جوانی اندر اپنے رب نو یاد کردا ہے او بھی اللہ دے رستے دے اندر اللہ دے رستے سائے دے نیچے ہوئے گا. ایک او بندہ میرے پیغمبر نے فرمایا جڑا دو بھرا پسندر اللہ واسطے پیار کر دینے وہ بھی اللہ دے رستے سائے دے نیچے ہونگے. تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اور دوسری تو تیسری میرے تواڈے تے مشکل آن والی کیڑی ہے؟ میرے پیغمبر نے شکایت بھی لانی ہے تے شفاعت بھی کرنی ہے. شکایت بھی لگنی ہے. ادھر میرے وال ویکھو دھیان شریف میرے وال کرو. شکایت کنہ دی لگنی میں جڑے مشرک ہون گے جنہاں نو اللہ دی پہچانی کوئی نہیں اللہ نو جان دے تک کوئی نہیں. اللہ نے چہرہ دیتا ہے لیکن چہرے بنان والے دا پتہ نہیں. میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا میرے امتی ایسے آن گے جنہ دے 5 کلیان چمک دے ہونگے اور میرے نیڑے آن گے انہاں دے درمیان اللہ دیوار پیدا کر دے گا. سونا رب کہے گا سونیا اے تیری امت نہیں ہو سونیا اے تے میری امت ہے. فرمایا نا اے تیرے امتی نہیں اے تے او ظالم نے جنہ نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ ہی بدل دیتا سی. نویاں رسمہ دین دے اندر کٹ دیتیاں. ایتھے وہابی دیوبندی بریلوی آزین لے کے نہ آیا کرو. ہاں کنہ دی مسجد ہے وہابیاں دی ہاں کنہ دی سنیاں دی ہوندا نا ہاں کنہ دی جناب بریلویاں دی مسجد نہ وہابیاں دی نہ سنیاں دی نہ بریلویاں دی. مسجد کدا گھر ہے؟ گھر رب دا تے حق سب دا. میں ٹھنڈا مولویاں مینوں ہاتھ نہ لاؤ مینوں پتہ ہے کیوں جی ایتھے واپی سنی دیوبندی ذہن لے کے نہیں آنا. یہ ساریاں دی مسجد ہے کہو اللہ دے فضل نال انشاءاللہ نمازاں 5 پڑھ دی. تو میرے محترم بھائیو شکایت کنہ دی مولوی ممبراں تے پڑھ دے نے کی پڑھ دے نے کلو بدعت ضلالہ کلو ضلالۃ فی النار. مولوی نو کدی پوچھو مولوی جی دا ترجمہ کی ہے نہیں دسن گے. وہ کو بھابی کو پوچھ لو سنی کو دیوبندی کو چنگے دے تے 10 دین گے لیکن بہتے مولوی ہی لک جان گے کیونکہ مولویاں نو پتہ ہے ترجمہ 10 دیتا تے اے آپ مولوی بن جان گے. اینا ساڑھے پیچھے ہونا ہی نہیں. ساڑھا ٹکر پانی کون چلائے گا؟ نہ سونے ہو بدعت گمرائی ہے تے گمرائی دا ٹکانا بولو کتھے میں جہنم دے اندر. میرے مصطفیٰ فرماندے نے جڑا کم میں نہ کیتا ہویا میرے صحابہ بھی نہ کیتا ہویا تے میری امت میرے جان تو بعد انہوں ثواب سمجھ کے کرے انہوں بدعت کہندے نے. میرے محترم بھائیو نبی پاک نے شکایت ہے نہ لوگاں دی لانی ہے تے سفارش کنہ دی کرنی ہے جنہاں نو اللہ دی پہچان ہوئی جنہاں نو رب دی اچھی بولو جنہاں نو رب دی ہن گل مکن لگی جنہاں نو رب دی جنہاں نو اللہ دی پہچان ہوئی. ویکھو اللہ فرماندے نے او انساناں غور تے کرنا میں تینوں برابر برابر پیدا کیتا ہے. برابر برابر پیدا کرن تو کی مراد جڑی رب نے اکھ سجے لائی ہے اوویں دی رب نے کھبے بھی لائی ہے. جویں دا رب نے سجے کن بنایا ہے اوویں دا کھبے بنایا ہے. جویں دا سجا پیر بنایا ہے اوویں دا کھبا بھی بنایا ہے. جنیاں پسلیاں سجے پاسے اونیاں کھبے پاسے قل هو اللہ احد نالے اللہ صمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا. زکریا تائی بڈھے وارے تے بچڑے کون تام دا اللہ بڈھی بی بی کبھی ہو گئی تے کون کرون کا لام دا. لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا. میرے مصطفیٰ نے سفارش کنہ دی کرنی ہے جنہاں نو رب دی پہچان ہوئی. آؤ تو انہوں ایک میں بی بی نہ وکھاواں نہ بی اے پاس ہے نہ ایم اے پاس ہے نہ جناب نے کوئی ڈگری حاصل کیتی ہے. روایت ہوندی ہے بخاری شریف دے اندر ایک بی بی کاڑے رنگ دی سیاہ رنگ دی
اما عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی عنہا، اما فرماندیاں نے ایدہ مسجد نبوی خیمہ لگا سی، یہ عورت مسجد نبوی دی صفائی کر دی ہوندی سی تے اما فرماندیاں نے جدوں نے صفائی کر لینی انہیں امہات المومنین دے گھراں چ آ جانا، بھانڈے دھو دینے، برتن دھو دینے تے اما فرماندیاں نے اکثر میرے گھر بھی آنا، اکثر اما عائشہ دے گھر بھی آنا تے اما فرماندیاں نے جدوں نے میرے گھر آنا تے لمبا ساہ بھر کے جملہ بولنا، ہاں اما عائشہ اس سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدوں مینوں اللہ دی پہچان ہوئی، اور سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدوں مینوں اپنے رب دی پہچان ہوئی۔ اما فرماندیاں نے روز آنا توجہ یار میرے ول، روز انہیں جملہ بولنا سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدوں مینوں اللہ دی پہچان ہوئی۔ وہ ایک دن اما فرماندیاں نے وہ آ نہ گئی روٹین نال تے انہیں آ کے اوہی جملہ بولتا، اما عائشہ سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدوں مینوں اپنے رب دی پہچان ہوئی۔ اما فرماندیاں میں نے باہوں پھڑ لیا، میں نے کہا میرے وال دیکھتے انہیں جملہ بولیا، میں کہا مینوں بی بی اے تے دس تو روز جملہ بولنی ہے سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدوں مینوں اللہ دی پہچان ہوئی، مینوں بی بی دس تے صحیح ہو کیویں دا دن اور کس طرح دا معاملہ سرخ موتیاں والا جدوں تینوں اللہ دی پہچان ہوئی۔ ہن اس عورت نے اللہ دی پہچان والا دن اما عائشہ نو دسیا تے آؤ میں آخر تے تانوں دسن لگا، ویکھنا ذرا اس عورت نے اللہ دی پہچان کیویں کیتی، توجہ کرنا ذرا۔ کہندی اماں میں ماڑے کرانے دی عورت ساں، ساڈے پنڈ دا نمبردار تے چودھری، او دے گھر دیاں جا کے میں صفائیاں کر دینیاں، برتن دھو دینے، بھانڈے دھو دینے تے اما عائشہ میں تینوں گل اودوں دی سنان لگیاں جدوں مینوں کوئی پتہ نہیں اللہ کنوں کہندے نے، مینوں اللہ دی ذات دا پتہ نہیں، اللہ دی صفات دا پتہ نہیں، اللہ دے جگہ ٹکانے دا پتہ نہیں، بس اینا پتہ ہے ساڈے پنڈ دے بندیاں تے جدوں کوئی چھوٹی پریشانی آندی ہے تے لات نو پکار دینے، منات نو پکار دینے، تے جدوں کوئی وڈی پریشانی آندی ہے تے ساڈے پنڈ دے بندے پھر بتاں نو نہیں پکار دے، پھر کوئی اللہ ہے تے وڈی پریشانی اندر اس اللہ دا نام لیندے نے۔ اما عائشہ بس اتنا پتا سی تے ایک دن چودھری صاحب دی بیٹی جدے میں گھر کام کرنیاں جلدی آ گئی ہے، او دے گلے دے اندر ایک سرخ موتیاں والا ہار انج کر کے انہیں اتار دیتا ہے تے مینوں پکڑا دیندی ہے، کہندی ہے بی بی گل سن میں نہان واسطے چلیاں تے جدوں میں واپس آواں گی تے میں تیرے کول اپنا ہار وصول کر لواں گی۔ نی اما عائشہ میں ایڈا قیمتی ہار اج تک زندگی اندر پہلی دفعہ دیکھیا ہے، میں بار بار ہار وال ویکھنی واں تے بار بار ہار والی دیکھ دی پئیاں، ہار میں زمین تے رکھ دیتا ہے، انی دیر نو ایک اسمانہ تو پرندہ ایک چیل اڑدی آئیے تے ہار چونج اندر اڑا کے تے اسمانہ وال لے گئی ہے۔ نی اما ہار تے چیل اڑا کے لے گئی ہے تے میں نمانی دی ازمائش شروع ہو گئی ہے۔ انی دیر نو چودھری دی بیٹی بھی نہا کے واپس آ گئی ہے، وہ آندیاں نال کہندی ہے بی بی میرا ہار واپس کر، میں کیا ہار تے میرے کول کوئی نہیں، انج میں زمین تے رکھیا سی تے انج چیل آئی ہے تے ہار اڑا کے لے گئی ہے، ہار تے میرے کول کوئی نہیں۔ کہندی ہے بی بی تو جھوٹ بول دی پئیے، اصل اندر تم ماڑے کرانے دی عورت ہیں، تم سوچیا ہوئے گا ہار بڑا قیمتی ہے تے میں اپنے جسم دے اندر چھپا لینیاں، مشکل وقت میرے کام آئے گا۔ کہندی ہے میں ماڑی ضرور ہاں لیکن امانتاں دے اندر خیانتاں کرنے والی عورت نہیں۔ بی بی فٹافٹ کر تو جھوٹ بول دی پئی ہار مینوں دے دے تے میں کہا بی بی میں گل سچی پئی کرنیاں، اے کہندی ہے جے نہیں دویں گی تے میں تیرا ہن علاج کر لیندیاں، میں اپنے باپ نو بلانیاں، میں اپنے باپ نو بلا کے تیرا ہن علاج کر لینیاں۔ چنانچہ نے اپنے باپ نو بلایا، وہ چودھری آ کے کہندا بی بی تینوں ہار چھڈیا نہیں جائے گا، معاف نہیں کیتا جائے گا، فٹافٹ کر ہار میری بیٹی دا واپس کر دے۔ میں چودھری کہندا ہار واپس کر، میں کیا چودھری آ گل تے انجیے میں جویں تیری بیٹی نو سنائیے، ہار تے میرے کول کوئی نہیں، ہار چیل اڑا کے لے گئی ہے۔ یہ کہندا ہار جے نہیں دویں گی
میں تیرا ہونے علاج کر لینا وا میں اپنے پنڈ دے منڈے بلانا وا چنانچہ اپنے پنڈ دے منڈے بلائے انہاں طریقاں تے ترونا شروع کرتا لے گئے نے چوک دے اندر چودھری نے پورا علاقہ جمع کر لیا چودھری کہندا بی بی چنگے طریقے ہار دینی ہے تے ٹھیک ہے جے نہیں دویں گی تے میں تیرا ہن علاج کر لینا میں تینوں ساریاں دے سامنے ننگیاں کر دواں گا ہار جتھے ہوئے گا پھر آپ اظہار ہو جائے گا نی اما عائشہ چودھری دی زبان وچوں گل نکلی ہے تے مینوں مانی دے پیراں تھلوں زمین نکل گئی ہے اللہ میرے ہائے ہائے جے میرے کپڑے اتر گئے تے میری عزت دا کی بنے گا میری عزت رڑ جائے گی چودھری واسطہ ہی کرے کپڑے نہ اتاری گل میں سچی بھی کرنی ہاں انی دیر نو جناب چودھری نے کہا نہ ہار تیرے کوڑی ہے جدو میں سمجھیا کوئی بھی میرے کوئی ترلے تیار زما نہیں سن رہا جدو میں چودھری دے ترلے مار مار کے تھک گئیاں ہاف گئیاں تے چہرہ میں اسمانہ وال کر لینیاں پھر میرے ذہن اندر فوراً خیال آیا ہائے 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 ساڑھے پیڑ دے بندیاں تے جدو کو وڈی پریشانی آندی سی تے کوئی اللہ اے تے او دا نا لیندے سن ہووے نا تے میں بھی اسے رب نو پکار کے ویکھاں تواڈے سپیکر نے میرے گلے دا بیڑا گرک کرتا میں بھی اس رب نو پکار کے ویکھاں اما مینوں اینا پتا سی جدوں ساڈے پنڈ دے بندے رب وے تے وڈی پریشانی اندر او دا نام لیندے نے تے چہرہ آسماناں کر کے لیندے نے تے اما میں چہرہ آسماناں وال کر لیا اما میں اس نے پہلی دفعہ اپنے زبان تو رب دا نام لیا میں کہ اللہ میں تینوں جانتی تے نہیں اللہ میں تینوں پہچانتی تے نہیں اللہ میں تیرا نام اپنے پنڈ دے بندیاں دی زبان چو سنے آئی اللہ جدو انہاں نو کو پریشانی آندی سی تے تیرا نام لیندے نے تو پتہ نہیں کون ہے تو کتھے رہنا اللہ سونیا میں تینوں جان دی تے نہیں پر میری مدد فرما تے اما شاہ میں اللہ کر دیاں مینوں تھوڑا جیا لمحہ تے ٹائم گزریا چہرہ آسماناں والی ہے تے فوراً ہوئی اڑدی چیل آئیے ہار چھوٹ کے تے واپس چلی گئی ہے ہار میں کر کے پکڑ لیا میں کہ اللہ پھاڑا پڑا ہار چودھریا ایسا ہار دی خاطر تو میں نمانی دے کپڑے اتارن لگا سے وہ معافی منگن لگ پیا سارے جنے معاف کر دے بی بی معاف کر دے تو تے بڑی عظیم عورت ہے تو تے بڑی عظیم عورت ہے بی بی معاف کر دے میں بیعت نا مطلب 2 منٹ ہاں جی اینی دیر نو میں فرما دے نے اما میں پنڈ چھڑ دیتا ہے میں نفرت ہو گئی ہے رات دے وقت میں سفر شروع کر دینی تے چلدیاں میں پچھلی رات دا وقت ہو گیا تے رستے اندر میں خیمے مسافران دے لگے نظر آئے جو میں رات گزارن واسطے نا مسافر آرام پہ کر دینے تے اما میں دیکھیا کہ میں خیمے جا کے میرا ذہن سی میں مسافران دے خیمے جو لیٹ جانیاں تے صبح جتھے نکلن کے میں بھی انہاں ٹر جانی تے اما ہلے میں ایک مسافران دے خیمے اندر بیٹھ دی دیرے تے انی دیر نو ایک پرلے پاسوں تیسرے چوتھے خیمے اندروں ایک جوان نکل دے تے اپنے دعا کرنا تے ہتھ رکھ لیندا ہے باواز بلند پہلا منہ ہتھ دھوتا سو تے باواز بلند کہن لگ جاندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اما میرے دل نو تسلی جی ہو گئی آئے آئے اے قافلے والے اسے رب دا نام پہ لیندے نے جس رب نے میں نمانی دی عزت نو بچایا ہے صبح ہوئی انہاں میں نو پہچان لیا ہے اے بعد اندر پتہ لگا نبی پاک دے صحابہ نے
انہاں نے جا کے مدینے اندر نبی پاک دے سامنے پیش کر دیتا ہے اما اس دن میری پہلی دفعہ ملاقات رحمت انسانیت جناب محمد ہو گئی ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا نو سارا واقعہ میں سنا دیتا ہے آپ فرماتے نے بی بی غم کا دے تو فکر نہیں ہے آج تو بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گا تیرا شہر مدینہ ہوئے گا اللہ کو دعا کرو اللہ بھی اپنی سانو پچھان نصیب فرما دے حافظ بشار صاحب نال محنت محبت دے نال انہاں نال کام کریا کرو اور جنہاں نے مسجد بنائیے اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے اور حافظ بشارت صاحب واسطے دعا کرو اور انہاں نال تسی ساریاں نے انشاءاللہ ساریاں نے آخری حد تک کام رکھنا ہے اور مولانا عبدالوہاب صدیقی صاحب نظمہ بعد میں سنان گے انشاءاللہ سن کے جانا ہاتھ چکو کھا بولا جنہ نسنا نہیں ہونا چکنا پیچھوں ہی چکو اللہ تو ان سارے نے جزائے خیر عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ
وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر السقما میرے مولا جتنے مسلمان بیمار میں صحت کاملہ عاجلہ عطا فرما گھراں دے اندر ہسپتالاں دے اندر اللہ اپنی رحمت نال بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ میرے بھائی یونس انہاں دے بھائی بیمار نے اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ اس مسجد کو قیامت تک آباد فرما اس کو آباد کرنے والے کو آباد فرما اللہ جو تیرے کارنا تعاون کر دینے اللہ کاروبار اندر خیر و برکت عطا فرما اللہ تیرے نبی دا فرمانے قیامت والے دن اللہ فرمان کے میرے گوانڈی کتنے نے اللہ تیرے گوانڈی کے نے فرمایا وہ جڑے میرے کرم آباد کرتے رہے اللہ اپنی رحمت نال اپنا قرآن نصیب فرما قیامت والے دن نبی دے ہتھ ہوتے کو سے نصیب فرما آج دے خطبہ جماعت المبارک دور کو آئے میرے معزز مہمان میرے بھائی سمیع اللہ ساجد صاحب اللہ انہاں دے علم اندر عمل اندر اللہ خیر برکت عطا فرما اللہ میرے محترم استاد عبدالوہاب صدیقی صاحب بڑا درینہ تعلق ہے یا اللہ عبدالوہاب صدیقی صاحب انہاں دیاں کافشاں دن رات دین دی خدمت اللہ قبول و منظور فرما اللہ انہاں دے بعد محترم نو ساڈے نال بڑا پیار کر دے رہے ہیں اللہ بزرگاں دی قبر منور فرما اللہ کبیرہ صغیرہ گناہ معاف فرما میرے مولا زندگی ایمان والی اور ایمان والی نصیب فرما یا اللہ اولاداں دیتیاں نے اولاداں متابعدار بنا بیٹیاں دیتیاں نے اللہ اس کا بھی حفاظت فرما اللہ اہل محلہ تیرے گانا تعاون کرتے ہیں اللہ اپنی رحمت نال قبول فرما جتنے ساتھی تیرے گانا تعاون کر رہے ہیں مَنْبَنَا لِلَّهِ مَسْجِدًا بَنَا اللَّهُ لَهُ بَيْتًا فِي الْجَنَّةِ جو اللہ دے گھر بناتے ہیں اللہ ان کا محل اپنی جنت تیار کر دیتا ہے اللہ اپنی رحمت نال اللہ ان محل اپنی جنت تیار فرما اللہ دور تو جمعہ پڑھنے واسطے ہاتھی تدریس انہوں نے صاحبزادے انہوں نے اہل و یار والے آتے ہیں اللہ اپنی رحمت نال انہوں نے آنا قبول و منظور فرما مسجد معزز افضل خان صاحب شیر اللہ عطا فرما مسجد بڑے مسجد و آباد کرنے واسطے جہاں کی بڑی دوڑے اور بڑی کوشش ہاتھی خادم صاحب اللہ صحت والی زندگی عطا فرما اللہ اپنی رحمت نال جڑے تیرے گانا تعاون کر دینے اللہ قبول منظور فرما اللہ ساڈا اٹھتا بیٹھنا قبول فرما میرے مولا ساڈے واسطے اس مسجد کو ذریعہ نجات بنا دے اللہ ذریعہ نجات بنا ریاکاری کو محفوظ فرما یا اللہ ریاکاری کو محفوظ فرما جنہاں استاداں دے کولوں اسی دین سکھے اللہ اپنی رحمت نال انہاں نے اپنی رحمت نازل فرما اللہ جو تیرے کو جا پہنچے مسلمین مسلمان مومنین مومنات تمام دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اس مسجد بانی حاجی سید صاحب اللہ صحت والی زندگی عطا فرما جنہاں نے مسجد کو جگہ دیتی بابا جی عالم اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر منور فرما انہاں دی اولاد کو دی سمجھ عطا فرما وصلی اللہ